اللہ کو امن پہلو منگیا کر، رزق بعد منگیا کر. امن جیسی نعمت کائنات چی کوئی نہیں. میں کہنا ہونا 8 کنال دی کوٹھی ہوئے نا تو دے سکون نہ ہوئے، کوٹھی بھی قبرستان ہی لگتی. تے جے 5 مرلے دا گھر ہوئے تے سکون ہوئے، 8 کنال دا گھر ہوئے نہ مقابلہ نہیں کر سکتا. امن پہلے، اللہ امن والا شہر بنا. تو ہن جاؤ پوری کائنات دے امن کٹھے کر لو، مکے دے امن دا مقابلہ کوئی نہیں. بے موسم پھل، اللہ پھل کتوں دے گا؟ اتنے تو گھا بھی نہیں ہوتی، پھل کتوں ہوں گے؟ فرمایا میرے خلیل صبح دا سورج بعد چڑھے گا، مکے دیاں مڈیاں دے پھل پہلو پہنچ جاتے. اور ہو رہا ہے. حضرت ابراہیم علیہ السلام واپس آؤندے نے، چھڈ آئے. ادھروں کھجوراں بھی مک گئیاں تے پانی بھی مک گیا تے بچہ بلک رہا تے روندا پیا. تے اماں جی ہاجرہ صفا تو چڑھ دیاں نے تے دور تک نظر مار دیاں نے، کوئی چشمہ کوئی پانی نظر نہیں آوندا. تے صفا تو لاتیاں نے تے مروہ تے جاندیاں نے، مروہ تو پھر صفا تے آوندیاں نے، صفا تو پھر مروہ تے جاندیاں نے. 7ویں چکر تے جدو جا کے مروہ تے کھلوتیاں نا تے اتو آواز آئی، ہاجرہ تیریاں 7 پھیریاں بے قراری دیاں منو اجے دیاں پسند آئیاں نے، میں تیریاں انہاں 7 پھیریاں نو قیامت تک اپنے حج تے عمرے دا حصہ بنا دیتا. ہن کوئی دنیا دا بادشاہ وزیر ایسا نہیں جڑا جا کے صفا مروائی توڑے. جے عمرہ کرنا ہے تو تاں 7 چکر تے بندے نو لگ پتا جاندا جے 7 چکر لاندے ہیں. تھکاوٹ بڑی ہو جاتی ہے عمرہ کی. ایتھے جڑے بندے پیدل چلتے ہیں نا، صبح واک کرتے ہیں، انہوں نے تو چلو گھٹ ہوں، جنہیں کبھی واک ہی نہیں کی اتنے جا کے لمے پیر اتنے 7ویں چکر. اللہ اکبر. حضرت اماں جی ہاجرہ 7ویں چکر تے کھڑیاں نے، اتوں آواز آتی ہے، جبریل جی اللہ جی. فرمایا جتھے اسماعیل ہے نا یہ پیراں دے تھلے جا کے اپنا پار مار. سبحان. حضرت جبریل آندے نے تے اسماعیل دوویں لتاں چکیاں نے، ایسا بچہ روئے تو دوویں لتاں چکدا نے تے ماردا جویں سائیکل چلائی. تے جبریل آئے تے آن کے پر مار دے نے تے پانی دا چشمہ ابل پیندا ہے. ہائے او خلیل، میں تیری فہم و فراست تو بھی قربان جاواں. خلیل نے بڑیاں دعاواں کیتیاں نے، پر جڑیاں دعاواں نے دو انہاں دا جوڑ ہی کوئی نہیں تے توڑ ہی کوئی نہیں. ایک زمزم والا منگیا تے ایک حوض کوثر والا منگیا. زمزم والا کون ہے؟ اسماعیل. تے حوض کوثر والا کون ہے؟ آمینہ دے لال محمد. فرمایا دنیا چ زمزم پیو تے قیامت نو حوض کوثر پیا جی. اللہ تھانوں سارے نبی دے ہاتھوں نصیب کر. اماں ہاجرہ نے دوروں ویکھیا نا پانی دا اس نے چھپڑی لگی ہے تے دوڑیاں آئیاں تے پانی دے دوالے پتھر رکھ دیاں نے تے نال پتہ کیا آندے نے؟ زم زم زم. زم دا معنی کی ہے؟ رک جا رک جا. اتوں آواز آندی ہے، میری بندیے تو پانی نو روکن واسطے زمزم کیا ہے، میں قیامت تک اس پانی دا نا ہی زمزم رکھ دیتا ہے. ہائے ہائے. تے زمزم چ شفا بھی ہے. آقا فرماندے نے زمزم دوا بھی ہے، زمزم دعا بھی ہے. پانی پیو گے زمزم پیندیاں جڑی دعا کرو گے آقا فرماندے نے قبول ہو جاندی ہے. جڑی مرض واسطے زمزم پیندے ہو تے اللہ او مرض نو بھی دور کر دیندے نے. تے زمزم جڑا شفا بھی ہے، دوا بھی ہے تے دعا بھی ہے. جڑی دعا کر دو غذا بھی ہے. بھوک لگی ہوئے زمزم رج کے پی لو، روٹی دی لوڑ ہی نہیں. میں ازمائی گل کر اللہ تھانوں سارے اچھی کہہ دیو اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں
دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں اوے دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل اے شربت بزوری کس کام دائے پانی پین والا زمزم دائے اوے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ مکے مدینے دی آدھی ہولی آمین آندے اونچی کرو اللہ کرونا نو لائیا اینا دنوں چ مکہ ویلا ہوندا ہی اینا دنوں چ مطاف چ جگہ نہیں لبدی ہن مطاف چ جگہ ساری خالی پئی ہے ویکھ کے بڑے ہو گئے اگلے دن نا پرسوں جو پیغام چینل والے آئے سن میرے کول نا کہن لگے جی تھوڑے شیر پیغام چینل سے چلائے سن وہ تقریباً ہون تک 7-8 لاکھ بندے نے سن لے نے تے وہ آندے نے جی پسرونی صاحب کو جاؤ پھر تے انہوں نے پھر کبو شیر سنا بابا جی شمشان اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ بولو پھیریاں پان نو دل کردہ جے کہ نہیں کیوں میاں جی اللہ اکبر گل بڑی پیاری ہے تیرا تھر ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران گان نو جی کردا میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منڈرے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ اللہ اکبر حضرت اماں جی حاجرن کے زم روک دیتا آقا فرماتے نے ماں حاجرہ زم کہیں دی نا پانی نو یہ پانی پوری دنیا دے پھیل جانا سی ہون وقت امتحان بھی پاس ہو گیا پیپر اگو دجا امتحان عمر 9 سال دی ہوندی ہے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرْ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ فرمایا میرے خلیل ہے جنہا کلا کلا تیرا پتر ہے نا انہوں میرے راج زبا کر دے اے سب تو اوکھا پیپر دے پتر دے گلے تے چھری رکھنا یہ بڑا اوکھا مشکل پیپر ہے اچھا اللہ پتر نے بلایا پترا ہے بھی ایک یہی ساتھ بات جو ہے جی ابا جی آج رات منو 3 دن ہو گئے نے خواب آ رہی ہے میں تینوں اللہ دے راج زبا پیا کر تے جدوں پھر ایک مشرک تے کو جٹ باپ کو ساری زندگی ابا جی آکھیا ہوئے نا تے اگوں پھر پتر بھی رب اسماعیل ورگی دیتا ہے بڈھے پیو دی خدمت تو کر اللہ تینوں اولاد دے گا جڑی تیرے اشاریاں تو بغیر چلے گی بھی نہیں پتر منو آج رات خواب آیا تینوں میں اللہ دے راج زبا پیا کرنا تو انہوں آج کل دا پتر ہوں دا انہیں کہنا منو بھی خواب آیا با میں تینوں چوری پیا پھیر بول دے آج کل دا پتر ہے نہیں ابا تیرنا پیار بڑا ہے اچھا پیار پتر پانی دا گلاس تو پیار پانی نہیں پیانا پیار بڑا ہے تیری زیارت تو محروم ہو جا باپ دی گستاخی کبیرہ گناہ تے جڑا ماں باپ دا مؤدب ہے نا اللہ دی دعا رد نہیں کر دے جڑا ماں باپ دا مؤدب ہے اللہ دی عمر بھی لمبی کر دے رزق بھی اضافہ کر دے تے زمین دے اتے شرک تو بعد سب تو کبیرہ گناہ ماں باپ دی نافرمانی ایک کبیرہ گناہ باپ دی اکھ چک پا کے گل کرنا ہے بھی کبیرہ گناہ
باپ کے اچھی بولنا سخت مار کے بھی کبیرہ گناہ ہے، ماں باپ کے چیخ چیخ کے بولنا ہے بھی کبیرہ گناہ ہے۔ ماں باپ کے گستاخ نو رب دی عدالت چ معافی کوئی نہیں۔ ہائے ابا جی یا ابا تفعل ما تؤمر، حضرت ابراہیم نے یا اباتی یا اباتی یا اباتی، ابا جی تے پتر کو کیا اللہ یا ابا تفعل، ابا جی جویں باپ نو تو بلائے گا تیرے جمے بھی اوویں تینوں بلان گے، جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا بھی پینا ہی، دنیا مکافات عمل ہے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اوے ابا آکھے گا اولاد تیری اوے ابا کہے گی، جے تو ابے نو گالاں کڈے گی تیری اولاد تینوں پلنگ تے بٹھا کے روٹی کھوائے برکا پار چھڑا، یہ نہیں ہونا۔ یا ابا تفعل ما تؤمر، ابا جی جویں اللہ نے کیا کر گزرو۔ پتر نو گھر لے آندے نے، ہاجرہ نو آندے نے نو کنگھی وا دے، سرما پا دے، ایک چھری پھڑ لئی، ایک رسا پھڑ لیا، منا دی طرف ٹر پیندے نے، مکے چوں منا دی طرف جتھے 8 ذوالحج نو حاجی جمع ہوندے نے ادھر نو چل پیندے نے، تے شیطان آندا ہے حاجرہ دے کول، حاجرہ پتہ ہی ہو ابراہیم کدھر گیا ہے، کدھر گیا، وہ پتر نو چھری پھیرن لے گئے، کلا کلا تیرا پتر ہے کیوں دی گل کرنا۔ حاجرہ دی کدی باپ نے بھی پتر نو ذبح کیتا ہے، اے آندا مینوں اللہ نے کہا ہے، تے اماں جی حاجرہ کی آندیاں نے واہ حاجرہ میں تیری استقامت تو بھی جگ وار دے، پتہ کی آندیاں نے، آندیاں نے ایک بیٹے دی جگہ جے کر ہوون لکھ ہزاراں، میں اووی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں، یہ تے پتری ایک کے ہزارہ بھی ہون تے میں او دے حکم تو قربان کر دے۔ تے رستے جو اسماعیل کو شیطان آندا ہے ہاتھ چھڑا کے نہ جائے نے چوری پھیر دینی، اسماعیل کو واہ پیش نہیں جاندی، جتھے جمرہ اولا ہے نا جنوں وڈا شیطان آندا، حضرت ابراہیم دے سامنے شیطان ایتھے ہوندا ہے، حضرت ابراہیم نے 7 کنکر چکے نے، بسم اللہ اللہ اکبر پڑھ کے مارے، پھر جمرہ وسطیٰ تے ہوندا ہے، پھر 7 کنکر مارے، پھر جمرہ اخرى تے ہوندا ہے، پھر ابراہیم نے بسم اللہ اللہ اکبر پڑھ کے 7 کنکر مارے، او تو آواز ہوندی ہے خلیل اے 21 کنکریاں تو شیطان نو رستے چوں ہٹان واسطے ماریاں نے، میں تیریاں انہاں 21 کنکریاں نو قیامت تک اپنے حج دا حصہ بنا چھڑیا ہے۔ ایک کر دیا اداواں دا نام حج، صرف ابراہیم نے کر دیا اداواں دا نام حج، مینا چامنے سامنے کھڑے رہے۔ ابا جی اپنی آنکھاں دے پٹی بن لو، اسماعیل کہہ رہے عمر کتنی 9 سال، تے جڑا پتر چھوٹا ہوندا ہے نا وہ دیاں گلاں باپ نو تے ماں نو بڑا تڑپاندیاں نے۔ نبی دے صحابی دا پتر سی نا وہ فوت ہو گیا تو مسجد نبوی چ نماز پڑھنی نہ آئے، آپ نے فرمایا بھی فلاں کیوں نہیں ہوتا، اللہ رسول دا پتر فوت ہو گیا، فرمایا مینوں نہیں جی دسیا، انہوں پوچھو جی گئے آپ کیوں نہیں ہوتا، اللہ رسول جدو نکلنا ہے نا نماز پڑھنے واسطے وہ میری لتاں نوں جفے ماردا سی، ابو جی آندا سی، ہن میں باہر نکلنا تے کو ابو جی کہن والا کوئی نہیں تے لتاں نوں جفے مارن والا کوئی نہیں۔ نبی علیہ السلام نے کی فرمایا عصفور من اسافیر الجنہ، یہ چھوٹے بچے جڑے فوت ہو جاندے نے جنت دیاں چڑیاں دے وچوں ایک چڑی، تے نالے جدوں بچے دی روح نو قبض کردا نا فرشتہ یا ملک الموت، اللہ نے ملک الموت قبضتا والا میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا ہے، قرۃ عین نہیں میرے بندے دی اکھاں دی ٹھنڈک نو چھینیا سی، وہ ثمرۃ فؤاد ہی میرے بندے دے دل دے پھل نو کٹیا سی، ماذا قال عبدی اودوں میرا بندہ کی آندا سی، فرشتہ آندا حمیدک واسترجع، اللہ جی الحمدللہ تے انا للہ پڑھی جا رہی، یہ بڑا اوکھا کام ہے ویسے، جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ، کہن فرشتے حمد تیری نالے انا للہ پڑھدا، حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ۔ ابا جی اللہ جنہاں نے بچے جوانی جی فوت ہو گئے، اللہ انہاں ماپیاں نو صبر عطا، میرا یار ہے
اپنا ملک عرفان صاحب انہاں دا بچہ سی 11-12 سال دا ماشاءاللہ وہ اگلے دن ایکسیڈنٹ کے اندر فوت ہو گیا. اللہ ملک عرفان صاحب نو صبر دے, انہاں دی اہلیہ نو صبر دے. اللہ اس بچے نو انہاں واسطے توشہ آخرت بنائے. جنہ جنہ دے جوان بچے ٹر گئے اللہ انہاں نو صبر جمیل عطا فرمائے. اچھی کہہ دو آمین. حضرت اسماعیل علیہ السلام آدھے ابا جی چھری تیز کر لو, تھوڑی عمر ہے 90 سال 90 سال نہیں 99 سال, وہ چھری ہو تو تیز کر لو. ہو سکتا ہے تسی بڑھے ہو نا تو کدھے تھوڑے کو چھری چلے نا, چھری تیز کر لو. نبی علیہ السلام نے کی فرمایا قربانی کا جانور کرنا ہے تو چھری پہلو تیز کر لو. ابا جی میری لتاں باہاں نو چنگی طرح بن لو, تو ہاں جو چھری چلانی ہے نا تو میں لتاں مارنیاں نے تو کدھے خون دے چھٹے تیری چادر تے نہ پی جان. ابا جی قیامت نو کدھے گستاخا چ نہ اٹھایا جائے. پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو. خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں. دجی وصیت حضرت بنو لتا باہاں بھی میریاں زبا دے ویلے طرفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوا بے ادباں وچوں نائی. تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے. صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی. چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا آن کے چھیتی ٹر چلے پراؤنا خدمت دا موقع ملیا نہیں. پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری ماں نو پہنچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں. چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن گے گھر ساڑے پیل دے تکلیف ہوئے گی اماں تائیں. 7ویں وصیت جے پوچھن بچہ کتے گوایا ہی آکھیو میں او دے کول چھڑ آیا ہی جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایہ ہی ضائع کرے گا ہرگز نہیں. حضرت ابراہیم نے لٹا لیا منہ دے منہ چھری چلانی شروع کر دیتی ہے تے قرآن کی کہندہ ہے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ. او کیا سی اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ. میرے خلیل فرما بردار ہو جاؤ. قَالَ أَسْلَمْ تو ہو گیا. فرمایا نہیں. نمرود دی عدالت چواز کر اللہ فرما بردار ہویا. فرمایا نہیں. قوم نو واز کر چھڑیا ہے باپ نو واز کر چھڑیا ہے چیخا چھال مار دے مار دیتی ہے. اللہ فرمایا حجے فرمایا نہیں اپنا وطن چھڑ کے تجھے پاسے چلے جا. ٹر گیا بیوی تے بچے نو جنگل جو چھڑتا ہے ساری آزمائشاں دے نال نال اللہ فرما بردار ہویا. فرمایا نہیں. تے جدو بچے دے گلے تے چھری رکھی ہے نا پھر خلیل نے نہیں پوچھا اللہ فرما بردار ہویا کہ نہیں. اللہ نے اتو ہی کہہ دیتا ہے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ. جنہ قرآن تو مٹھا ہے انہا شاید دا ڈرام بھی مٹھا ہے. جس نبی تے چٹھی اتاری آؤ دے روزے تے کروڑا رحمتہ نازل سا. فرمایا میرے خلیل پیپر بڑا مشکل سی. اِنَّا هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ. پیپر بڑا مشکل سی. کسی پیپر نو آندہ ہے پروفیسر آندہ ہے پیپر مشکل سی استاد آندہ ہے پیپر مشکل سی طالب علم آندہ ہے پیپر مشکل. خلیل میں رب کہہ رہا تیرا پیپر
لیکن تو 100 بڑا 100 نمبر لے کے پاس ہوا. جدو چھری چلتی نہیں نا, چھری چلتی کیوں نہیں؟ فرمایا خلیل تیری مننا کہ رب جلیل دی مننا. میرا کام کٹنا ہے لیکن جلیل نے کیا لوں بھی نہیں کٹنا. تو اللہ نے کی کیا ساجے نہ اسماعیل نے تھلے کٹ لیا جلیل تو دمبا تھلے جا لما پا لیا. اس طرح ساجے نہ تھلے کٹنا ہے, خلیل نو پتا بھی نہ لگے. ہائے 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 اللہ اسماعیل دا گلا نرم ہے, چھری کیوں نہیں چلتی؟ فرمایا چھری نو آپ منع کیتا ہے. اللہ کیوں؟ فرمایا میں دی پشت تو آمینہ دا لال محمد پیدا کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم. اس واسطے چھری نو کیا تو کٹنا نہیں, اگر روز کٹنی ہے آج نہیں کٹنی. اللہ اللہ. اچھا فرمایا چھری کٹنا نہیں, اگے روز کٹنی ہے, ہون نہیں کٹنا. پیپر بڑا مشکل ہے, 100 بڑا 100 نمبر لے کے پاس ہو گیا. اللہ انعام کی ہے. فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. فرمایا میرے خلیل تو میری گل منن والی اخیر کر دیتی ہے, ہن میں تینوں انعام کی دیتا ہے. قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں تینوں برابر دا ثواب ملتا رہے گا. ہن پوچھو قربانی کی ہے؟ فرمایا ھذا سنت ابیکم ابراہیم, تھوڑے باپ ابراہیم دی سنت. تے نیکی دے کام دی جیڑا بندہ ابتدا کردا ہے نا, دھیان نال سن لو آقا دی حدیث, وہ کام قیامت تک ہوندا رہندا ہے تے رب نو برابر دا ثواب. جنہ ایدے وچ اٹاں لائیاں نے نا مرکز چ, تے ہن وی جنہ کام کرواندے نے پے تے تعاون کر رہے نے, انہاں نو قیامت تک ثواب ملنا ہے. یہ نیکی دا کام ہے نا, مرکز بنانا اور مسجد بنانا نیکی دا کام ہے. اس نیکی جی جی ایک کٹ بھی لگی ہو, ایک کٹ بھی قیامت تک وہ واسطے ذریعہ نجات. آقا نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے, اور قیامت تک جننے لوگ کلمہ پڑھ کے صدیق تینوں برابر دا ثواب ملتا رہے گا. قیامت تک کنے لوگ نے جڑے کلمہ پڑھ رہے ہیں, صدیق تینوں برابر دا سب تو پہلے کلمہ تو پڑھو. ابراہیم تو میری گل منن والی اخیر کر سکتا, اسماعیل تو باپ دی تابعداری والی اخیر کر چھڑی, تینوں انعام کی دیتا ہے اسماعیل. اللہ کی دیتا ہے. فرمایا بنی اسرائیل چو نبوت چوک کے تیرے خاندان چ لیا کے گو نبوت دا دروازہ بند کر دیتا ہے. ہن قیامت آ سکتی ہے, اسماعیل تیری لڑی چو نبوت نہیں جا سکتا. ابراہیم اور اسماعیل دی قربانی. انشاءاللہ باقی مسائل عید دی نماز دے اندر 6:30 بجے انشاءاللہ ساڑی نماز عید ہوئے گی, او دے چ انشاءاللہ بیان کرانگے. اللہ تعالیٰ تھوڑا سارے دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اور جدوں بھی قربانی خریدنی ہے, اور دوسرے نمبر تے اے جڑے ایام نے نا 9 ذوالحج تک, یہ بڑے قیمتی ایام ہیں. والفجر والیال نشر والشفی والوتر واللیل اذا یسر, یعنی کہ اللہ نے یوم عرفہ اور انہاں 10 راتانی 10 ذوالحج دی قسم کھا دی ہے قرآن چ. انہاں ایام چ نیکی کرنا بہت بڑا ثواب ہے.